اک، دو، تن، چار، پنج، ہاں۔ پنج گڈیاں نیں کوثری دے بوہے اگے۔ ہاں، نی کون آیا فیر تاں؟ نی کوثری! نی بھج کے آ، نی بھج کے آ، نی آہ کی، گلی چ گڈیاں ای گڈیاں پھرن دیاں، نی کون آیا پھردا اے؟ نی باجی، اوہ شگفتہ نی؟ ہاں۔ نی اوہدی کڑی دا رشتہ ویکھن آئے۔ نی کل وی اک رشتہ ویکھن والے آئے سی تے اج وی۔ نی کنے کنے کڑی دے رشتے ویکھنے نیں، اتنے کوئی پاس نئیں آ۔ پچھلا تے ہویا نئیں نا رشتہ، تینوں میں کہیا سی نا کہ پینٹاں پونٹاں ایتھوں ایتھوں تک پاندی اے، ایس کر کے اوہ چھڈ کے مری جانا۔ نی اتری آ جا رہی اے تے پینٹ بشرٹ پا کے، نی دیکھ نی۔ اوہ امب ای لئی پھردی تے ویکھ بندیاں دے سامنے ویکھ چیسے لائی جاندی۔ اتری تے کم چیک کر لے، نی مینوں تاں نئیں لگدا کہ ایہدا رشتہ پاس کرن گے۔ جا جا۔ نی ہے تاں اج آخری واری، جے ہو گیا تے ہو گیا، نئیں تے فیر ویکھیں کی ہوندا ای۔ نی آخری واری نئیں، ایہدی ماں نے یار کہ کوئی 17واں رشتہ ویکھن دی، نئیں ایہدا نک تھلے کوئی رشتہ نئیں۔ باجی، آپاں چلیے نا، پتہ پوتہ۔ کہندی، مینوں تاں کہندی تے وکیل نئیں نا کرنا۔ میں کہیا تیرا منہ وکیل والا اے، جیہو جہی تیری کڑی اے، مینوں تاں لگدا کوئی تینوں کوئی سرکاری ٹیچر وی لگ جائے۔ باجی، اج پتہ پتہ تے کر آئیے، پتہ پتہ تے کر آئیے۔ نی وال ککے کرائے آ۔ نی باجی، میں تینوں کہیا ایہنوں کالے وال کرانا نی جے کتے رشتہ رشتہ کرانا۔ باجی، اج اوہ ویکھن ای اوداں دے ای آئے بیٹھے نیں، اوہناں دے وی ایڈے ایڈے کچھے نیں۔ منڈا ویکھیں توں۔ واہ، اوہ کٹنگ اک سائیڈ توں چھپائی پھردا ای ساری جنا۔ نی اتری آ جا رہی اے تے پینٹ بشرٹ پا کے، نی دیکھ نی۔ اوہ امب ای لئی پھردی تے ویکھ بندیاں دے سامنے ویکھ چیسے لائی جاندی۔ اتری تے کم چیک کر لے، نی مینوں تاں نئیں لگدا کہ ایہدا رشتہ پاس کرن گے۔ جا جا۔ ہے تاں اج آخری واری، جے ہو گیا تے ہو گیا، نئیں تے فیر ویکھیں کی ہوندا ای۔ نی آخری واری نئیں، ایہدی ماں نے یار کہ کوئی 17واں رشتہ ویکھ۔ آہندے جی سساں ظلم کردیاں، سساں آہ سلوک کردیاں، سساں سویرے اٹھالدیاں، سساں ایہہ کردیاں تے سساں اوہ کردیاں۔ ہر پاسے سساں نوں بدنام کیتا۔ سساں نال آپ گھٹ ہوئیاں نیں؟ سساں بانگاں ویلے اٹھ جاندیاں سن، اوہ تے کسے نوں نئیں پتا، اوہ تے اولاد وی بھل گئی سارا کجھ۔ تے اج کل دیاں کماں والیاں وی رکھ تے دتیاں نیں، سویرے 11 وجے توں پہلاں اٹھدیاں وی نئیں، فیر وی سساں دے ظلم تالو تے چڑھے رہندے نیں۔ ماواں دے فون آ جان تے اندر وڑ جاندیاں نیں، امی اج ایہنے انج کیتا، امی اج ماں جی نے انج کیتا، امی اپنے پتر نوں ویکھ کے، میریاں شکایتاں بڈھے بارے۔ نی خدا دا خوف کرو، نی میں تاں تہانوں ستیاں نوں نہ اٹھاواں۔ میں تاں کدی کوئی کم دا بوجھ نہ پاواں۔ میرے تے گھر دو دو کم والیاں، اپنے خصماں نوں پکا کے دیندیاں تے احسان میرے سر، اپنے نیانے نوں اٹھاندیاں تے سکول گھلدیاں تے احسان میرے سر، میرے تالو تے چڑھ کے آکڑدیاں نیں۔ اسی تے بڑا کجھ کیتا اے۔ سساں سوہرے نوں سانبھیا، دیوراں نوں سانبھیا، نناناں نوں سانبھیا، نناناں دے سوہریاں نوں، اوہناں دے بندیاں نوں، ہر اک دی خدمت کیتی اے۔ تے آکھیا سی صلہ ملے گا، صلہ کی ملنا؟ تسی تے الٹا ماواں تے بھیناں نوں چغلیاں سساں دیاں۔ میری جنی وی سس کوئی جے گھرے ٹائم نال چل جاؤ، ہاں، اگلی کہندی اج بڑے ٹائم نال آ گئے جے۔ جے تھوڑا لیٹ چل جاؤ، ہور لیٹ آ جانا سی، اوتھے ای رہ پینا سی۔ جے گھر جا کے روٹی اک ودھ کھا لو، ہیں، اج بڑی بھکھ پئی آ۔ جے گھٹ کھا لو، ہاں، باہروں کسے نال کھا کے آئے ہونے آ۔ جے بھراوا دیہاڑی چ فون نہ کرو، ہاں، تہاڈا تے میرے نال پیار نئیں ہیگا، تسی فون نئیں کردے۔ تے جے دیہاڑی چ دو واری فون کر لو باہر آ کے، ہیں، اج بڑا فون کرن ڈئے جے، اج کوئی ملی نئیں، میری یاد آؤن ڈئی آ۔ جے من لو گھر بندہ ہس کے چل جے، ہاں، اج بڑے خوش جے، کیہنوں مل کے آئے جے؟ تے جے بندہ منہ اداس بنا کے چل جے، ہیں، تہانوں تے موت ای پئی رہندی آ۔ جے بندہ سویرے بھراوا چنگی طرح تیار ہو کے نکلے تے کہندیاں، ہیں، اج کیہنوں ملنا، بڑے تیار ہوئے جے۔ تے جے ماڑا موٹا گھٹ تیار ہویا ہووے، تسی تے میرا جلوس ای کڈھاؤنا وا۔ میرا تے جی کردا سونو چپل لواں لاہ۔ تے گھر دی دے دوالے پھراں۔ نئیں، نئیں۔ ہاں۔ وچولے دے دوالے ہوواں۔ سالیا، پہلوں نئیں دس سکدا وی آہ وی کجھ ہوندا وا۔